وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا على شفا حفرة من النار فأنقذكم منها. كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. صدق الله العظيم. مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے. مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے. یہ دانہ خاک میں مل کر گلے گلزار ہوتا ہے. ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. ان لا تعداد درود و سلام امام کائنات امام الانبیاء خطیب الانبیاء آمنہ دے لال عبداللہ دے در یتیم تیرے تے میرے ہادی رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پر لاکھوں درود و سلام ہو. اس بعد میرے بھائیوں بزرگ دوستو
اس وقت تہاڈے سامنے قرآن مجید فرقان حمید دے اندروں ہدایات دا کچھ حصہ تلاوت فرمایا۔ کچھ حصے دے اندر اللہ پاک کامیاب انسان اور ناکام انسان دے بارے فرما رہے کہ تہاڈے اندروں کامیاب کیڑا انسان ہے اور ناکام کیڑا انسان ہے۔ دنیا دے اندر کامیابی حاصل کرن واسطے، دنیا دے اندر عزت پان واسطے اسی دن رات محنت کرنے کوشش کرنے لیکن میرے بھائیوں، یہ دنیا دی کامیابی، دنیا دی عزت یہ عارضی ہے، جن دے پیچھے اسی دن رات تگو دو کرنے دن رات محنت کرنے تاکہ مینوں دنیا دے اندر کامیابی مل جائے، مینوں دنیا دے اندر عزت مل جائے۔ میرے بھائی، اس عارضی عزت واسطے، اس عارضی کامیابی واسطے تو بڑی محنت کرنا ہے، لیکن جیڑی ابدی کامیابی، ہمیشہ دی کامیابی، اندے واسطے اساں نے کدی سوچیا بھی نہیں۔ کیوں؟ اللہ پاک نے فرمایا وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ کہ دنیا کے اندر بسنے والوں، تہاڈے وچوں کامیاب، تہاڈے اندروں کامران وہ بندہ ہے کہ جنوں کل قیامت والے دن جہنم تو چھٹکارا مل گیا اور جنت دا داخلہ مل گیا۔ اصل کامیابی نو تلاش کرن واسطے اساں نے کدی محنت نہیں کیتی، اور عارضی کامیابی واسطے اسی دن رات محنت کر رہے ہیں۔ جیڑی 4 دن دی کامیابی اندے واسطے دن رات محنت کر رہے ہیں، لیکن جیڑی ہمیشہ دی کامیابی ہے اندے واسطے کدی محنت دے بارے سوچے ہی نہیں۔ آج انسان، آج لوگ جب انہاں نوں علماء آن کے قرآن تے حدیث دیاں گلاں دستے ہیں، قرآن تے حدیث دے بارے انہاں نوں بتاندے نے کہ دنیا دی کامیابی عارضی کامیابی ہے، ان دے واسطے تسی دن رات محنت کر رہے ہو، لیکن وہ لوگ علماء دا مذاق اڑاندے نے کہ مولویاں نے تے اے ٹھیکہ ہی لے لیا کہ دنیا دی کامیابی عارضی جے اور آخرت والی کامیابی ہمیشہ دی کامیابی جے۔ لیکن میرے بھائی، جدو تیری قبر والی زندگی شروع ہوئے گی تو اتنے پتہ چل جائے گا کہ واقعات نہیں، دنیا دی کامیابی عارضی کامیابی ہے، اور جیڑی دنیا دی زندگی تو بعد والی زندگی دی کامیابی ہمیشہ دی کامیابی ہے۔ علماء صحیح کہتے سن، لیکن اس وقت میرے بھائی سوچن دا پچھتان دا کوئی فائدہ نہیں ہوئے گا، کیونکہ اللہ پاک نے سانو ان بڑا موقع دیتا، اللہ پاک نے سانو جوانی دیتی، اللہ پاک نے سانو دولت دیتی، اللہ پاک نے
سانو عزت عطا کیتیا لیکن اسی انہاں تو نجائز فائدہ اٹھا رہے ہیں۔ پھر بھی یہ ساڈے ہاتھ اندر فیصلہ رہ گیا کہ اساں نے فیصلہ کامیابی دا کرنا ہے یا ناکامی دا کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ پاک نے فرمایا اے لوگو تہاڈیاں نظراں دے اندر او بندہ کامیاب ہے جڑا دنیا دے اندر عزت پا گیا، جن نے دنیا دا مال و متاع اپنا سمیٹ لیا، جڑا بڑا جگہ جگیردار بن گیا، بڑیاں جائیداداں دا مالک بن گیا، لیکن اللہ پاک فرماندے نے کہ اے لوگو دنیا والے تہاڈیاں نظراں دے اندر او بندہ کامیاب ہوئے گا، لیکن اللہ پاک فرماندے نے میریاں نظراں دے اندر میں اس بندے نو کامیاب کہنا وا اللہ اللہ ومن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ جڑا بندہ دنیا تے رہ کے انہیں دنیا دی پرواہ نہیں کیتے، دنیا تے رہ کے دنیا دے مال نو اکٹھا کرن دی پرواہ نہیں کیتے، دنیا تے رہ کے کسے غریب تے ظلم نہیں کیتا، دنیا تے رہ کے کسے یتیم دا مال ہڑپ نہیں کیتا، دنیا تے رہ کے کسے نو گال گلوچ نہیں کیتا، دنیا تے رہ کے کسے غریب تے نجائز پرچے نہیں کٹائے گئے، دنیا تے رہ کے کسے دی عزت نو نہیں لٹیا گیا، دنیا تے رہ کے اپنے اللہ نو یاد کرتا رہا، غریباں دے نال ہمدردیاں کرتا رہا، غریباں دے نال پیار تے محبت کرتا رہا، یتیماں دے سراں تے شفقت دا حق رکھدا رہا۔ اللہ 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 پاک فرماندے نے دنیا تے رہ کے مینوں بھی یاد کرتا رہا ہے، او بندہ میری نظراں دے اندر کامیاب ہو گیا ہے کہ انہوں اللہ پاک نے جہنم تو آزاد کر دیتا ہے، انہوں اللہ پاک نے جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اللہ پاک فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ اللہ پاک فرماندے نے اے لوگو دنیا دے اندر رہن والے ہو، اگر تسی چاہتے ہو کہ سانو کامیابی مل جائے، قیامت والے دن دی کامیابی مل جائے، آخرت والے دن دی کامیابی مل جائے، پھر تسی دنیا دی ہر چیز نو ترک کر دے ہو، دنیا دی ہر چیز نو چھڑ دے ہو، اپنیاں من مرضیاں کرنیاں چھڑ دے ہو اور میرے قرآن تے حدیث دے مطابق اپنی زندگی نو گزارنا شروع کر دے ہو تو ہنو دنیا دے اندر بھی کامیابیاں مل جان گیا ہے، تسی دنیا دے اندر بھی کامیاب ہو جاؤ گے اور کل قیامت والے دن بھی تسی کامیاب ہو گے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ او قیامت دا دن جڑا 50,000 سال دا ایک دن ہوئے گا، جدو سورج سوے نیزے تے آیا ہوئے گا، ہر انسان اپنے گناہ دے مطابق پسینے دے اندر ڈبیا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ ہے۔ ایک دن اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام کو سوال کر دیا نے، کہہ دیا نے آقا جی تساں نے فرمایا کہ قیامت والے دن ہر انسان جیڑا ہے وہ بدن تو ننگا ہوئے گا، ان دے بدن تے کوئی لباس نہیں ہوئے گا، ہر عورت ہی ننگی ہوئے گی، ان دے بدن تے لباس نہیں ہوئے گا۔ آقا جی کیا قیامت والے دن مرد عورتوں نہیں تکن گے؟ آقا علیہ السلام نے فرمایا اے میری بیوی عائشہ اس دن ہر انسان نو اپو اپنی بنی ہونی ہے۔ اللہ اکبر۔ ہر انسان دی زبان تے یہ لفظ ہونا ہے رب نفس رب نفس رب نفس، یا اللہ میری جان بچا لے، میرے ماں باپ نو جہنم دندر سٹ دے، میرے بہنا بھائیاں نو جہنم دندر سٹ دے، میری اولاد نو جہنم دندر سٹ دے، لیکن میری جان نو بچا لے۔ او تو کوئی انسان کسے والے نگاہ اٹھا کے نہیں ویکھے گا، جو کہ ہر انسان نو اپنی بنی ہے۔ اللہ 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 پاک دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ پاک فرما دینے الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ اللہ پاک فرما دینے اے لوگو دنیا دے اندر رہن والے ہو، میں تھانو مال دیتا، میں تھانو جوانیاں دتیاں، لیکن یہ مال تہاڈا جیڑا ہے اولاد تہاڈی جیڑی ہے یہ تھانو میرے تو غافل کر دے گے، یہ میرے تو تھانو دور کر دے گے، تہانو میری یاد نہیں آئے گی۔ اللہ اکبر کبیرہ ہے۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ اللہ پاک نے فرمایا اے تہاڈی اولاد جیڑی ہے اے وی تھانو میری یاد تو غافل کر دے گی،
یہ تھانوں ناکامی دی طرف لے کے جائے گی، یہ تہاڈا مال یہ بھی تھانوں ناکامی دی طرف لے کے جائے گا، یہ بھی تھانوں کامیابی دی طرف لے آن دے گا۔ اج ویکھو نا جنہاں دے کول، جنہاں نوں اللہ پاک نے دولتاں عطا کیتیاں نے، جنہاں نوں اللہ پاک نے بڑیاں دولتاں عطا کیتیاں نے، انہاں دے دل دے اندر ذرا جنہ بھی رحم نہیں، انہاں دا دل پتھراں نالوں سخت ہو گئے نے۔ انہاں نے کدی غریباں دے بارے نہیں سوچیا، انہاں نے کدی یتیماں دے بارے نہیں سوچیا، لیکن ہر وقت تو سوچتے رہندے نے کہ اس یتیم دا مال بھی میں ہڑپ کر لواں، اس غریب دا مال بھی میں ہڑپ کر لواں۔ لیکن میرے بھائی دنیا دے اندر اللہ پاک نے تینوں طاقتاں تے عطا کر دتیاں ہے، دنیا دے اندر اللہ پاک نے تینوں مال و متاع تے عطا کر دیتا ہے، لیکن تینوں اے پتہ نہیں کہ دنیا دا مال میرے واسطے دھوکا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نے فرمایا وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ پاک نے فرمایا اے جڑا دنیا دا مال و متاع ہے، اے جڑی دنیا دی دولت ہے، اے عارضی دولت ہے، اے دھوکے دا سامان ہے، اے تانوں دھوکا دے جائے گا۔ اج دنیا تے اسی اس مال دے نال، اج دنیا تے اسی اس دولت دے نال بڑا پیار کرنے آئے، دولت اکٹھی کر کے آنے آئے کہ اسی تے کامیاب ہو گئے، اسی تے کامران ہو گئے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ السلام نے فرمایا کہ جدو انسان فوت ہو جاندہ ہے، جدو فوت ہویا ان دے رشتہ دار عزیز و اقارب جدو اس بندے نو قبر دے اندر دفن کر کے واپس آ جاندے نے، اے میرے بھائی تیرا پہلا قدم آ گیا کامیابی تے ناکامی دی طرف۔ اے تے قبر دے اندر پتہ چل جاندا ہے کہ کیڑا بندہ کامیاب ہو گیا ہے، کیڑا بندہ ناکام ہو گیا ہے۔ اللہ اللہ اللہ۔ آقا علیہ السلام نے فرمایا کہ جدو اس بندے نو ان دے رشتہ دار قبر دے اندر دفن کر کے واپس آ جاندے نے، ان دے کول اللہ دے دو فرشتے آ جاندے نے، منکر تے نکیر آ جاندے نے، آ کے اس بندے نو بٹھا دیندے نے، ان دے کول سوال کرنا شروع کر دیندے نے، ان دے کول پوچھتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ السلام نے فرمایا جدوں ان دے کول سوال کرن گے من رب ہوگا، تیرا رب کیڑا وے؟ اگر انہیں دنیا دے اندر اپنے آپ نو کامیاب کیتا ہوئے گا، آخرت دی کامیابی دے بارے سوچیا ہوئے گا، قبر دی کامیابی دے بارے سوچیا ہوئے گا، آقا علیہ السلام نے فرمایا جدوں ان دے کول سوال کیتا جائے گا من ربو کا، تیرا رب کیڑا وے؟ او انسان اگر دنیا تے رہ کے اپنے اللہ نو یاد کردا رہا ہوئے گا، اپنے اللہ دا در جڑا اپنے دل دے اندر پیدا کیتا ہوئے گا، کسے غریب نال زیادتی نہیں کیتی ہوئے گی، کسے یتیم دا مال نہیں ماریا ہوئے گا، کسے یتیم نال زیادتی نہیں کیتی ہوئے گی۔ آقا علیہ السلام نے فرمایا او بندہ جڑا جدے ان دے کولوں فرشتہ سوال کرے گا من ربو کا، تیرا رب کیڑا وے؟ آکھے گا ربی اللہ، میرا رب اللہ وے جن نے زمیناں نو پیدا کیتا ہے، جن نے آسماناں نو پیدا کیتا، جن نے ہر انسان نو پیدا کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ السلام فرما دینے جدو اس بندے کو پہلا سوال کیتا گیا ہے رب کا، میرا رب ربی اللہ، میرا رب اللہ ہے، پھر ان دے کولوں جدو دوسرا سوال کیتا جائے گا من نبیوں کا، تیرا نبی کیڑا ہے؟ اگر وہ بندہ دنیا تے رہ کے آقا علیہ السلام دے سنت مطابق اپنی زندگی نو گزاریا ہوئے گا، آقا علیہ السلام دے سنت نال پیار کردا ہوئے گا، دنیا تے رہ کے جس طرح آقا علیہ السلام نے اپنی زندگی گزاری ہے نا اسی طرح نے زندگی گزاری ہوئے گی۔ آقا علیہ السلام فرما دینے کہ جدوں دے کولوں فرشتے پوچھن گے من نبیوں کا، تیرا نبی کیڑا وے؟ آکھے گا نبینا محمد صلی اللہ علیہ وسلم، میرا نبی ہوئے جڑا سارے نبیاں دا سردار بن کے آیا، میرا نبی ہوئے جڑا سارے نبیاں دا امام بن کے آیا، میرا نبی ہوئے جڑا کل قیامت والے دن اپنی امت دی خاطر اللہ دے ہائے سجدہ ریز ہو کے دعا کرے گا۔ اللہ اللہ اللہ۔ آقا علیہ السلام فرماتے ہیں پھر جو دے کو تیسرا سوال کیتا جائے گا ماں دینوں کا، تیرا دین کیڑا وے؟ اگر وہ قرآن و حدیث دے مطابق اپنی زندگی نو گزار رہا ہوئے گا، اپنی زندگی گزار کے گیا ہوئے گا، قرآن نال بھی پیار پایا ہوئے گا، آقا علیہ السلام دے فرمان نال بھی پیار پایا ہوئے گا۔ آقا علیہ السلام نے فرمایا
وہ آکھے گا دین الاسلام، میرا دین اسلام ہے جڑا سارے دیناں دا سردار بن کے آیا، میرا دین ہوئے جڑا میرا آخری نبی لے کے آیا۔ اللہ اکبر کبیرہ ہے۔ آقا علیہ السلام فرماندے نے کہ اللہ پاک کہیں گے فرشتیاں نو صداقت ہے، اس بندے نے سچ بولے آوے، اللہ اللہ اللہ۔ آقا علیہ السلام فرماندے نے اللہ پاک فرشتے انسان کو کہیں گے اے انسان تو دنیا دے اندر دکھاں والی زندگی گزار کے آیا، تو دنیا دے اندر تکلیفاں والی زندگی گزار کے آیا، لیکن دنیا دے اندر تو کامیاب نہیں ہو سکیا، لیکن آج قبر دے پہلی گھاٹی دے اندر پہلی سیڑھی تے تو کامیاب ہو گیا، تو کامران ہو گیا۔ جڑے تیرے کو سوال کیتے گئے انہاں دے تو ٹھیک ٹھیک جواب دے دیتے نے۔ اج اسی دنیا دے امتحاناں واسطے، دنیا دیاں ڈگریاں واسطے بڑی بڑی محنت کرنے آ، دن رات محنت کرنے آ، جیڑی عارضی ڈگری ہے، جیڑے عارضی امتحان نے انہاں واسطے اسی دن رات محنت کر رہے ہیں، لیکن میرے بھائی جیڑی ابدی زندگی ہے، جیڑا ابدی امتحان ہے، ہمیشہ دا امتحان ہے، اساں نے ان دے بارے کدی نہیں سوچیا کہ قبر دے اندر جاواں گے جدوں فرشتے ساڈے کول سوال کرن گے مر ربوں کا، اج اگر اسی دنیا تے اپنے اللہ دی بغاوت کردے رہے، اج اسی دنیا تے اللہ دی نافرمانی کردے رہے، اج اسی دنیا تے قرآن دی مخالفت کردے رہے، اج اسی دنیا تے آقا علیہ السلام دی سنت دی مخالفت کردے رہے، جدوں تے قیامت دے اندر فرشتے سوال کرن گے مر ربوں کا، تیرا رب کیڑا وے، اوتے میں کیڑا جواب دیواں گا؟ اساں نے کدی نہیں سوچیا۔ میرے بھائیو جیڑا ہمیشہ دا امتحان ہے، جیڑا ہمیشہ دا امتحان ہے، جن دے اندر سانو ہمیشہ دی کامیابی ملنی ہے، ان دے بارے سوچو، ان دے بارے اپنی محنت جیڑی ہے ان دے بارے کرو، دن رات محنت کرنا تے آخرت دی کامیابی واسطے کرو، قبر دے اندر کامیابی حاصل کرن واسطے دن رات محنت کرو، اپنے بھائیاں نو سمجھاؤ، اپنے بھائیاں نو قرآن حدیث دی تبلیغ کرو کہ اللہ دے گھر دے اندر آؤ اللہ دے سامنے سجدہ ریز ہو کے رو رو کے اپنے اللہ کو دعا کریے کہ اللہ جی سانو آخرت والی کامیابی عطا کر دے، اللہ جی سانو قبر دے امتحان تو پاس کر دینا، اللہ جی سانو جدو میزان لگیا ہوئے، ترازو لگیا ہوئے، اللہ جی سانو اس ترازو تو بھی کامیاب کر دینا، اللہ جی سانو پرسرات کو کامیاب کر دینا، اللہ جی سانو دنیا دی کامیابی نہیں چاہیے، سانو قیامت والی کامیابی، سانو قبر دی کامیابی چاہیے کہ ساری اگلی جیڑی زندگی ہے اللہ جی ساری اس سکون دی زندگی گزر جائے، سانو اس زندگی واسطے ان دے واسطے کامیابی چاہیے ہے، دنیا دی کامیابی نہیں چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ السلام نے فرمایا جدو انسان انہاں تیناں سوالاں دا جواب ٹھیک دے دے گا پھر اللہ پاک بھی گواہی دیں گے صدقتا، اے میرے ملائکہ، اے میرے فرشتیو، میرے اس بندے نے تہاڈے سوالاں دا صحیح جواب دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ السلام نے فرمایا پھر فرشتے انہوں کہیں گے اس نیک بندے نو جڑا قبر دی گھاٹی دے اندر کامیاب ہو گیا، جن کو قبر دے اندر سوال کیتے گئے انہیں سوالوں کا جواب ٹھیک دیتا، آقا علیہ السلام نے فرمایا پھر اللہ پاک فرشتیاں نو حکم کرن گے کہ اے میرے ملائکہ میرے اس انسان کو کہہ دیو نام، کیا میرے بندے تو دنیا دے اندر دکھاں والی زندگی گزار کے آیا ہے، دنیا دے اندر میرے سونے محبوب دی سنت نال پیار کیتا، لوگاں نے تینوں بڑے تانے دیتے، لوگاں نے تینوں بڑیاں گلاں کیتیاں، لیکن تو انہاں دی کوئی پرواہ نہیں کیتی، میرے سونے محبوب دی سنت نو اپنے سینے دے نال سجا کے رکھیا، میرے سونے محبوب دی سنت دے مطابق اپنی زندگی نو گزار کے آئیو۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا تے بڑیاں تکلیفاں تو اٹھا لیاں، آج آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک فرشتیاں نو کہیں گے میرے اس بندے نو کہہ دیو نام سو جا، قیامت دیاں دیواراں تک تینوں کوئی چیز بھی نہیں جگائے گی، تینوں کوئی چیز تکلیف نہیں دے گی۔ آقا علیہ السلام نے فرمایا جس طرح پہلی رات دی دلہن نو ان دے خاموں تو علاوہ کوئی انسان نہیں جگا سکتا، کوئی بشر نہیں جگا سکتا، آقا علیہ السلام نے فرمایا
قیامت دیا دیواراں تک اے مومن بندے تینوں کوئی چیز بھی نہیں جگائے گی، کوئی چیز تکلیف نہیں دے گی سوائے اللہ تعالیٰ دے کہ جدو قیامت دا دن ہوئے گا اللہ پاک دے حکم نال تو اٹھے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک فرشتیاں نو کہیں گے کہ اے میرے ملائکہ میرے اس بندے نے تساں نے سوال کیتا تو انو سوالاں دا جواب اس بندے نے ٹھیک ٹھیک دے دیتا، لیکن یہ میرا بندہ اس امتحان تو کامیاب ہو گیا ہے۔ اے میرے ملائکہ ان دی قبر والے تسی جنت دے وچوں والبسو من الجنہ ان دے واسطے جنت دے وچوں ریشم دا لباس لے کے آؤ۔ میرے اس مومن بندے نو ریشم دا لباس پہنایا جائے گا، اس نیک بندے نو ریشم دا لباس پہنایا جائے گا۔ او نیک بندہ کہ جن نے دنیا تے رہ کے اسلام دی خاطر دین دی خاطر تکلیفاں برداشت کیتیاں، دین دی خاطر جیلاں نو برداشت کیتا ہے، دین دی خاطر ہتھ کڑیاں نو برداشت کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ ملائکہ نو اللہ پاک کہیں گے والبسو من الجنہ ان دے واسطے جنت دے وچوں ایک لباس لے کے آنا ہے۔ اج انسان تے دنیا تے اللہ پاک نے انسان تے ریشم دا لباس حرام کر دیتا ہے کہ مرد ریشم استعمال نہیں کر سکتا ہے۔ اللہ اللہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ اللہ پاک اپنے ملائکہ نو کہیں گے ان دے واسطے جنت دے وچوں ایک ریشم دا لباس لے کے آنا ہے، کستوریاں دے نال معطر ہویا ہوئے گا، جنت دیا خوشبوواں دے نال معطر ہویا ہوئے گا۔ جدو اس نیک بندے نو اس مومن بندے نو کامیاب ہوئے بندے نو اللہ پاک انعام دے رہے نے۔ اللہ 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 جدو اس بندے نو جنت دے وچوں لے آ کے اور ریشمی لباس پہنایا جائے گا، پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک اپنے ملائکہ نو کہیں گے وافریشو من الجنہ ان دے واسطے جنت دے وچوں ریشم دا بسترا لے آ کے ان دے تھلے پا دیو نا انہوں تے لٹا دیو۔ وہ بندہ کتنا خوش نصیب ہوئے گا، قسمت والا ہوئے گا، مقدرہ والا ہوئے گا کہ جیڑا قبر دے اندر پالے سجد دے اندر اللہ اکبر کبیرہ وہ بندہ کامیاب ہو گیا اور قبر دے اندر اللہ پاک انہوں انعام دے رہے نے۔ اج دنیا تے سانو کوئی وڈیرا آن کے، کوئی ایم پی ایم ایل اے آن کے، کوئی صدر وزیر اعلیٰ وزیر اعظم آن کے سانو انعام دے وے، اسی بڑا فخر کرنے آئے، اسی بڑے چوڑے ہونے آئے کہ مینو وزیر اعظم نے انعام دیتا ہے، مینو وزیر اعلیٰ نے انعام دیتا ہے، مینو ایم پی ایم ایل اے نے انعام دیتا ہے۔ میرے بھائی اس چیز دی خوشی نہ کر، اس چیز تے فخر نہ کر۔ اللہ اکبر کبیرہ۔ اے تے عارضی انعام دین والے، اے تیرے وزیر اعظم بھی عارضی، تیرے وزیر اعلیٰ بھی عارضی، تیرا ایم پی ایم ایل اے بھی عارضی۔ اللہ اکبر کبیرہ۔ جدو تینوں اللہ کو انعام ملے گا تو اس گل تے فخر کرنا ہے کہ پورے کائنات دا مالک، ہر انسان تے ہر درند پرندہ مالک، ہر چرند پرندہ مالک، زمین آسمان دا مالک، جنت دا مالک، جہنم دا مالک، جنہیں پورے کائنات کو پیدا کیتا ہے، جڑا پورے کائنات دے کھان پین دا انتظام فرما رہا ہے، آج مینوں وہ انعام دے رہا ہے۔ وہ انسان کتنا خوش قسمت ہوئے گا، کتنے مقدرہ والا ہوئے گا۔ اللہ اللہ اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدو اس بندے نو آقا علیہ السلام نے فرمایا فرشتے لباس لے آن کے جنت دا لباس پہنان گے، پھر جنت دا بسترا لے آ کے اس بندے دے تھلے پا دین گے، انہوں جنت دا بسترا عطا کیتا جائے گا۔ پھر آقا علیہ السلام فرماندے نے اللہ پاک فرشتیاں نو کہیں گے وَافْتَحُوا لَهُ بَابًا مِنَ الْجَنَّةِ ان دے واسطے جنت والو ان دی قبر والے ایک دروازہ کھول دے ہونا ہے، قیامت دیاں دیواراں تک اس بندے نو سکون ملدا رہے گا، اس بندے نو جنت دیاں ٹھنڈیاں ہواواں پہنچدیاں رہن گیاں، اس بندے نو جنت دیاں خوشبوواں پہنچدیاں رہن گیاں۔ اے تے میرے بھائی قبر دے اندر کامیاب ہویا
ہے اللہ پاک نے اتنا انعام عطا کر دیتے کہ قبر دے اندر سکون والی زندگی، قیامت دے دیواراں تک سکون والی زندگی۔ اللہ اکبر کبیرہ۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدو جڑا برا انسان جڑا دنیا تے ناکام ہو گیا، جڑا دنیا تے فیل ہو گیا، دنیا دے امتحانات دے اندر بڑیاں محنتاں کرن والا ہے، دنیا دی کامیابی حاصل کرن واسطے بڑیاں محنتاں کرن والا ہے، غریباں دے مال ہڑپ کرن والا ہے، یتیماں دا مال کھان والا ہے، صرف اپنی کامیابی حاصل کرن واسطے اپنی کرسی دے بلبوتے تے غریباں تے یتیماں تے ظلم کرن والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ السلام نے فرمایا جدو فوت ہوئے گا ان دے رشتہ دار جدو انہوں قبر دے اندر دفن کر کے آن گے، ان دے کول آن کے فرشتے جدو انہوں جگا کے بٹھان گے، ان دے کول سوال کرن گے، پوچھن گے من ربوں کا، تیرا رب کیڑا وے؟ اللہ اکبر کبیرہ۔ انہیں کدی آ کے اللہ دے گھر دے اندر کدی سجدہ ریز نہیں ہویا، انہوں ٹائم ہی نہیں ملیا۔ جدو بھی انہوں کہندے سا کہ آ کے نماز پڑھ لے، کہندا مولوی صاحب تہاڈا کم ہے، نمازاں پڑھنا ساڈا کم نہیں، سانو تے اللہ نے دنیا دا مال عطا کر دیتا ہے، اسی ان دے اندر بڑے مصروف ہیں، لیکن مسجد اندر جان واسطے ساڈے کول ٹائم نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو فرشتے ان دے کولوں سوال کرن گے، پوچھن گے من ربوں کا، تیرا رب کیڑا وے؟ آکے گا ہا لا ادری، ہائے افسوس میں ماریا گیا، ہائے افسوس میں ماریا گیا، مینوں نہیں پتا کہ میرا رب کیڑا وے۔ دنیا تے علماء کے سانو سمجھاندے سن، کہندے سن نماز پڑھ لو نہ، اللہ اکبر کبیرہ، جمعہ پڑھ لو نہ، روزہ رکھ لو، اللہ اللہ، لیکن ساڈے کول ٹائم نہیں سی، اسی انہاں دیاں گلاں نو ٹھکرا دیندے ساں، اسی انہاں دے گل تے عمل نہیں کیتا، نہ سانے کدی قرآن دی تلاوت کیتی، نہ کدی آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان نو پڑھیا۔ لیکن جدوں ان دے کول سوال کیتا جائے گا من ربوں کا، دنیا تے تو اپنی کرسی دے بلبوتے تے لوگاں تے ظلم کرتا رہے ہو، غریباں دے مال نو ہڑپ کرتا رہے ہو، یتیماں دے ظلم زیادتیاں کرتا رہے ہو، انہاں دی زمیناں نو ہڑپ کرتا رہے ہو، کہ اللہ نے اج مینوں طاقت دے دیتی، اج میں کرسی دا مالک بن گیا، لیکن او کملیا تینوں اے نہیں پتا کہ کرسی عارضی کرسی ہے، 2 سال واسطے 5 سال واسطے، آخر اس کرسی نو میں چھڑ دینا ہے۔ اگر میں نہ لوگاں تے ظلم کر رہا تے کل قیامت والے دن اللہ نو کی حساب دیواں گا۔ انہیں دنیا دی کامیابی حاصل کی تھی، آخرت دی کامیابی نو بھول گیا، دنیا دے اندر حرام اکٹھا کر کے بنگلے بنائے، کوٹھیاں بنائیاں جیڑے عارضی نے، لیکن جیڑا اصل ساڈا مکان ہے ان دے بارے کدی نہیں سوچیا، ان دے بارے کدی ذہن کے اندر بھی گل نہیں آندی کہ یار ایک دن میں مرنا ہے، میرا جڑا اصل مکان ہے میں ان دے واسطے تیاری کر لوں۔ میرے بھائی، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قبر اندھیریاں دا گھر ہے، قبر ٹھوئے تے سپاں دا گھر ہے، تیرے واسطے قبر جہنم بھی بن سکتی ہے، تیرے واسطے قبر جنت بھی بن سکتی ہے۔ وہ فیصلہ اساں نے خود اندر ہے، جیسا نے قبر نو اپنے واسطے جنت بنانا ہے تو پھر میرے بھائی دین واسطے تینوں محنت کرنی پائے گی، غریباں یتیماں نال پیار کرنا پائے گا، اور انہاں لوگاں دے نال جڑے بیچارے بے سہارا نے انہاں دا سہارا بننا پائے گا، اور آقا علیہ الصلوۃ والسلام دی سنت نال پیار کرنا پائے گا، غیر مسلم دے رسم و رواج نو چھڑنا پائے گا، آقا علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کرنا پائے گا۔ اگر چاہنا ہے کہ قبر دی گھاٹی میرے واسطے آسان ہو جائے، قبر دے امتحانات دے اندروں میں کامیاب ہو جاواں، تو میرے بھائی پھر دنیا دی عیش و آرام انہوں ترک کر دے، چھڑ دے، اور اپنے اللہ واسطے غریباں یتیماں نال پیار کر، اور اپنی آخرت والی زندگی جیڑی انہوں بہتر بنا لے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو برا بندہ قبر کے اندر دفن کیتا جائے گا، فرشتے اندر کو سوال کرن گے
من ربو کا تیرا رب کیڑا وے آکھے گا ہا ہا لا ادری ہائے افسوس میں ماریا گیا مینوں نہیں پتا کہ میرا رب کیڑا وے علماء نے بڑا سمجھایا علماء بڑے مسئلے کرتے سن لیکن میں انہاں دے مسئلیاں تے کدی غور نہیں کیتا کدی توجہ نہیں دتی اللہ اکبر کیونکہ میں دنیا دے اندر ہی بڑا مگن سا اللہ اللہ آج میں ناکامی دی طرف جا رہا علماء کہندے سن کامیابی دی طرف آؤ لیکن میں ناکامی دی طرف جا رہا اللہ اکبر کبیرہ جدو اندے کو سوال کیتا جائے گا آکھے گا ہاں ہاں لا ادری آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر جدو اندے کو دوسرا سوال کیتا جائے گا من نبیوں کا تیرا نبی کیڑا وے آکھے گا ہاں ہاں لا ادری ہائے افسوس میں ماریا گیا مینوں نہیں پتا کہ میرا نبی کیڑا وے آج جس بڑے نعرے مارنے ہاں کہ حکم دے رسول پر جان بھی قربان ہے لیکن میرے بھائی اس پھوکے نعرے مارن دا کوئی فائدہ نہیں عارضی نعرے مارن دا کوئی فائدہ نہیں اگر تینوں آقا علیہ الصلوۃ والسلام دے نال پیار ہے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت دے نال پیار ہے آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا ہے اگر چاہنا ہے کہ کل قیامت والے دن جدو آقا علیہ الصلوۃ والسلام اللہ دے ہاتھ سجدہ ریز ہون اور رب امتی دا آوازہ لگان تو میں بھی اس دعا دے اندر شامل ہو جاواں آقا علیہ الصلوۃ والسلام دی سفارش میرے حق دے اندر بھی ہو جائے تو پھر میرے بھائی دنیا دی ہر عیش و آرام نو چھڑ دے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت نو اپنا لے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دے مطابق اپنی زندگی نو گزارنا شروع کر دے اللہ پاک تیرے پہلے والے سارے گناہ معاف کر دیں گے اگر آج ہی تو توبہ کر لوے گا اللہ اکبر کبیرہ ویکھو نا کچھ عرصہ پہلے ڈنمارک والے نے آقا علیہ الصلوۃ والسلام دے خاکے بنائے انہوں نے جلایا گیا اصل مسلمانوں نے بڑیاں ریلیاں کڑیاں بڑے جلوس کڈے کہ آقا علیہ الصلوۃ والسلام دے خاکے بنا کے انہوں نے جلایا گیا انہوں دی حرمت واسطے اساں نے بڑے جلوس کڈے لیکن میرے بھائی وہ غیر مسلم ہو کے انہوں نے آقا علیہ الصلوۃ والسلام دے خاکیاں نو جلایا آج جیسے مسلمان ہو کے آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے پھر بھی اسی دعویٰ کرنے ہاں قیامت والے دن آقا علیہ الصلوۃ والسلام ساڈے حق دے اندر سفارش کرن گے لیکن میرے بھائی اسی اپنے گریبان دے اندر جھانکیے کیا اسی آقا علیہ الصلوۃ والسلام دی سنت عمل کر رہے ہیں کہ نہیں کر رہے اللہ اکبر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ انسان کتنا بد نصیب ہے اللہ اکبر کہ جن دے کو قبر کے اندر سوال کیتا گیا من نبیوں کا تیرا نبی کیڑا وے وہ کہتا ہاں لا ادری ہائے افسوس میں ماریا گیا مجھے نہیں پتا کہ میرا نبی کیڑا وے جو دے کو تیسرا سوال کیتا جائے گا ما دینوں کا تیرا دین کیڑا وے اور کہتا ہاں لا ادری ہائے افسوس میں ماریا گیا مینوں نہیں پتا کہ میرا دین کیڑا وے دنیا تے رہ کے دین دیاں مخالفتاں کرتا رہا دنیا تے رہ کے دین دے اندر اپنے رسم و رواج پیدا کرتا رہا اپنی برادری نو راضی کرن واسطے برادری سامنے اپنا نک رکھن واسطے قرآن حدیث نو ترک کر دیتا قرآن حدیث نو چھڑ دیتا تاکہ میری برادری ناراض نہ ہوئے اللہ اکبر کبیرہ اوتے کہندا ہے ہاں ہاں لا ادری ہائے افسوس میں ماریا گیا مینوں نہیں پتا کہ دین کیڑا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک کہیں گے کہ ثبتا اے میرے ملائکہ اے خبیث اے برا انسان اے نجس جھوٹ بول رہا ہے انہاں دے کول میں علماء بھی بھیجے انہاں دے کول ولی بھی آئے محدث بھی آئے اللہ اکبر کبیرہ انہاں دے کول پیغمبر بھی آئے لیکن انہاں نے انہاں سارے دیا گلاں نو مثال بنا دے رہے گلاں نو ٹھکران دے رہے انہاں نے قرآن حدیث دے بارے دسیا لیکن انہاں نے انہاں دی گل تے عمل نہیں کیتا انہاں دیاں گلاں نو نہیں سمجھیا اپنی من مرضی دے نال انہاں نے زندگی گزاری وے اللہ اکبر کبیرہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک اپنے فرشتیاں نو کہن گے کی کہن گے
کہ انسان جڑا ہے یہ جھوٹ بول رہا ہے، انہیں دنیا تے میں نہ والے علماء بھیجے، علماء دی ڈیوٹی لگائی گئی کہ انہاں لوگاں نو قرآن تے حدیث دے بارے دسیا جائے۔ انہاں لوگاں نے دنیا تے رہ کے اپنی من مرضیاں کیتیاں، اللہ اللہ اللہ، آج کہہ رہے ہاں ہاں لادری مینوں نہیں پتا۔ آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک فرشتیاں نو کہن گے اے میرے ملائکہ وَأَلْبِسُوا مِنَ النَّارِ، ان دے واسطے جہنم دے اندروں اگ دے انگاریاں دا ایک لباس لے کے آنا ہے۔ اب میرے بھائی فیصلہ تو خود کر لینا ہے، کیڑا انسان کامیاب ہو گیا ہے، کیڑا انسان نکام ہو گیا ہے۔ اللہ اللہ اللہ، او جڑا کامیاب ہویا اندے تے اللہ دیاں رحمتاں ہو گئیاں، جڑا کامیاب ہویا اندے ولو جنت ولو بستر آ رہا ہے، اندے واسطے جنت ولو لباس آ رہا ہے، اندے واسطے جنت ولو دروازہ کھول دیتا گیا ہے۔ نال آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک نے فرشتیاں نو کہہ دیتا نام ہے اے میرے مومن بندے دنیا تے تکلیفاں اٹھا کے آئے ہیں، ہن تو سکون دے نال سو جائے۔ اللہ اکبر کبیرہ، اتے ذرا تو آپ موازنہ کر لینا ہے، اتے ذرا تو آپ سوچ لینا، اپنے گریبان دے اندر سوچنا ہے کہ کیا میں کامیابی دی طرف جا رہا ہے کہ ناکامی دی طرف جا رہا ہے۔ اللہ اللہ اللہ، آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک فرشتیاں نو کہن گے وَالْبِسُوا مِنَ النَّارِ، ان دے واسطے جہنم دے وچوں ایک انگاریاں دا اگ دے انگاریاں دا بستر لے کے آ، لباس لے کے آنا ہے۔ اس انسان نو انگاریاں دا لباس پہنایا جائے گا، انگاریاں دے کپڑے پہنائے جان گے۔ اللہ اللہ اللہ، پھر آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک اپنے فرشتیاں نو کہن گے اے میرے ملائکہ وافرشوا من النار، ان دے واسطے جہنم دے وچوں ایک انگاریاں دا تیار کیتا ہویا ہے، اگ دے انگاریاں دا تیار کیتا ہویا بستر لے کے آنا ہے، ان دے تھلے بچھا دیتا جائے گا۔ اللہ اللہ اللہ، آقا علیہ السلام نے فرمایا پھر اللہ پاک فرشتیاں نو کہن گے وَافْتَحُوا لَهُ بَابًا مِنَ النَّارِ، ان دے واسطے جہنم دی طرفوں ایک دروازہ کھول دیتا جائے گا جن دے اندروں گرمی جیڑی جہنم دے ان دے قبر دے اندر پہنچے گی۔ اللہ اللہ اللہ، اب دیکھنا میرے بھائی وہ انسان کتنا بد نصیب ہو گیا، انہیں دنیا دی کامیابی حاصل کرن واسطے اللہ دی کامیابی نو بھلا دیتا ہے، آخرت دی کامیابی نو بھلا دیتا ہے، قبر دی کامیابی نو بھلا دیتا ہے، صرف دنیا دی شہرت حاصل کرن واسطے انہیں اللہ دے قرآن نو چھڑ دیتا ہے، آقا علیہ السلام دے فرمان نو چھڑ دیتا ہے، لیکن دنیا دے اندر تے کامیاب ہو گیا ہے، دنیا دے اندر تے کامران ہو گیا، لیکن ان دی جڑی ہمیشہ دی زندگی ہے جدوں شروع ہوئی نہ قبر دے اندر وہ نکام ہو گیا، انہوں قبر دے اندر عذاب ہونے شروع ہو گئے، انہوں قبر دے اندر سزاواں ہونیاں شروع ہو گئی۔ اللہ اللہ اللہ، تا واسطے اہل دل بولیا کہ آندا ہے تو ہو جا تیار تجھے جنگل میں لے جائیں گے، تو ہو جا تیار تجھے جنگل میں لے جائیں گے، تجھے ڈولی پہ کر کے سوار تجھے جنگل میں لے جائیں گے، تیرے ساتھ جائے گا لوگوں کا میلہ، تجھے چھوڑے آئیں گے اکیلا۔ اج جنہ سجنا تے بڑا مان کرنا ہے، اج جنہ دوستاں تے بڑا مان کرنا ہے، اج جنہ بیلیاں تے بڑا مان کرنا ہے، اے بیلی بھی تینوں قبر دے اندر اکلیاں چھڑ کے آ جانے گے۔ اللہ اللہ اللہ، جنہ بیلیاں پیچھے آقا علیہ السلام دے فرمان نو ٹھکرا دینا ہے، جنہ دوستاں دے پیچھے اللہ دے قرآن نو کٹ کر دینا ہے، جنہ دوستاں دے پیچھے جدو حی علی الصلاۃ حی علی الفلاح دا آواز آوندا ہے انہاں دوستاں دے پیچھے اس آواز نو ٹھکرا دینا ہے۔ اللہ اللہ اللہ، اللہ اکبر، اہل دل بولیا تیرے اہل دل بولیا کہ آندا ہو جا تیار تجھے جنگل میں لے جائیں گے، تجھے ڈولی پہ کر کے سوار تجھے جنگل میں لے جائیں گے، تیرے ساتھ جائے گا لوگوں کا میلہ، تجھے چھوڑے آئیں گے اکیلا، جو ہوگے تیرے خدمت گزار تجھے جنگل میں لے جائیں گے، تو ہو جا تیار تجھے جنگل میں لے جائیں گے، تیرے ساتھ جائے گا لوگوں کا میلہ، تجھے چھوڑے آئیں گے اکیلا، جو ہوں گے تیرے خدمت گزار تجھے جنگل میں لے جائیں گے۔ اللہ اکبر کبیرہ، تیری ڈولی کا رنگ رنگیلا تجھے روئے گا سارا قبیلہ، تیری ڈولی کا رنگ رنگیلا تجھے روئے گا سارا
کبھی الہ، تیرے چہرے کا کر کے دیدار، تیرے چہرے کا کر کے دیدار، تجھے جنگل میں لے جائیں گے، تو ہو جا تیار، تجھے جنگل میں لے جائیں گے۔ میرے بھائی نہ پھر کیا تے غور کرنا ہے، اللہ اکبر کبیرہ، تو ہو جا تیار، تجھے جنگل میں لے جائیں گے، تجھے کاٹیں گے بچھو قبر کے کفن میں، بھڑکے گی آگ تیرے بدن میں، تجھے کاٹیں گے بچھو قبر کے کفن میں، بھڑکے گی آگ تیرے بدن میں، اوتھے کوئی نہ سنے گا تیری پکار، تجھے جنگل میں لے جائیں گے، اوتھے کوئی نہ سنے گا تیری پکار۔ اتنے تے بڑیا بڑیا دیاں سفارشاں کرا لینا ہے، اگر جھوٹا کیس ہوئے اپنے حق دے اندر سچا کرا لینا ہے، بری ہو جانا ہے، سفارشاں کرا کرا کے رشتہ دے دے کے، اللہ اکبر کبیرہ، ات دنیا دیا عدالتاں دے اندروں تو بری ہو جانا ہے۔ لیکن میرے بھائی جدو قبر دے اندر جائے گا، جدو قبر دے گاٹی دے اندر جائے گا، جدو تو اکلا ہوئے گا، تیرے نال کوئی تیرا دوست یار نہیں ہوئے گا، تیرے نال نہ کوئی تیری ماں ہوئے گی، نہ تیرا باپ ہوئے گا، نہ تیری بہن ہوئے گی، نہ تیرا بھائی ہوئے گا، نہ تیرے دوست یار ہوں گے۔ اللہ اکبر کبیرہ، تجھے کاٹیں گے بچھو قبر کے کفن میں، بھڑکے گی آگ تیرے بدن میں، اوتھے کوئی نہ سنے گا تیری پکار، تجھے جنگل میں لے جائیں گے، تو ہو جا تیار، تجھے جنگل میں لے جائیں گے، تجھے ڈھولی پہ کر کے سوار، تجھے جنگل میں لے جائیں گے۔ اللہ پاک کا قرآن اعلان فرما رہا ہے، اللہ پاک نے فرمایا وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اللہ پاک نے فرمایا تہاڈے وچوں کامیاب ہو بندہ ہے، تہاڈے وچوں کامران ہو بندہ ہے جڑا جہنم تو آزاد ہو گیا تے اونوں جنت دا داخلہ مل گیا، او بندہ کامیاب ہو گیا۔ جڑا جدو جنت دے اندر جائے گا، جنت دے ملائکہ دروازیاں تے کھلوتے اس بندے دا استقبال کر رہے ہون گے۔ اج دنیا تے ساڈا کوئی استقبال کرے، اج دنیا تے ساڈے تے کوئی پھول پتیاں بچھائے، اسی بڑا مان کرنے آ، فلاں جگہ تے گئے، فلاں لوگوں نے بڑا استقبال کیتا، انہوں نے بڑیاں پھول پتیاں سٹیاں، میرے بھائی آپ استقبال تے بڑا خوش ہونا ہے۔ اللہ اکبر کبیرہ، تینوں چاہیے اللہ کو دعا کہتے کر کہ اللہ جی میرا استقبال جنت ملائکہ کرن، انہاں تے فخر کیتا کرنا ہے کہ جدو جنت دے اندر جائے گا تینوں جنت دے ملائکہ کہیں گے اہلا و سہلا مرحبا، اہلا و سہلا مرحبا۔ اے ساری زندگی دنیا تے مصیبتاں دے اندر زندگی گزار کے آن والے آنا میرے تے اللہ دی سلامتی ہو، سلام علیکم۔ اللہ اکبر کبیرہ، آ میرے تے اللہ دیا سلامتیاں ہون، آنا اللہ دی جنت دے اندر چلا جانا ہے، جا کے اپنی سکون دے زندگی بسر کر لینا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے بھائی اے دنیا دی عزت، دنیا دی شہرت، دنیا دی کامیابی عارضی کامیابی ہے۔ میرے بھائی ان دے واسطے اتنی محنت نہ کر، آخرت دی کامیابی واسطے محنت کر، قبر دے اندر امتحاناں دی کامیابی واسطے محنت کر کہ قبر دے اندر جڑے سوال ہون میں انہاں دا ٹھیک ٹھیک جواب دے دیاں، قبر دے اندر میں کامیاب ہو جا۔ جڑا بندہ قبر دے اندر کامیاب ہو گیا، جڑا بندہ قبر دے عذاب تو بچ گیا، میرے بھائی اگے بھی ہر امتحانہ دے اندر وہ بندہ کامیاب ہوتا جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، حشر دا دیہڑا ہوئے گا، سورج جدو سوے نیزے تے آیا ہوئے گا۔ میرے بھائی کتنے لکھاں میل سورج ہن ساڈے تو دور ہے، لیکن ساڈے کول دی تپش برداشت نہیں ہو رہی۔ جدو سورج سوے نیزے تے آیا ہوئے گا، میرے بھائی سوچ کہ ادو ساڈے نال کی بنے گا۔ جدو اے دن 12 گھنٹیاں دا دن کہ 12 گھنٹے سورج سانوں تپش دیندا ہے، لیکن 50,000 سال دا دن ہوئے گا جدو سورج سوے نیزے تے آیا ہوئے گا، ادو کامیاب انسان جڑے نے انہاں نوں اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا۔ کامیاب لوگ جنہوں نے دنیا دی کامیابی حاصل کرنے واسطے محنت نہیں کیتی، بلکہ آخرت دی کامیابی واسطے اپنا دن رات قربان کر دیتا، اپنا تن من دھن قربان کر دیتا۔ میرے بھائی
وہ لوگ انہوں نے اللہ پاک دنیا تے بھی عزت عطا کردا جے، وہ دنیا کے اندر بھی کامیاب جے اور کل قیامت والے دن بھی کامیاب ہو گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو قیامت کا دن ہوئے گا ہر انسان پریشان ہوئے گا۔ آدم علیہ السلام کو جان گے آکھن گے تسی ساڈے باپ ہو، ساڈے حق دے اندر اللہ دے ہاں سفارش کر دیو۔ آدم علیہ السلام کہیں گے نہ میرے بیٹے نہ میرے اولاد، میرے کو بھی ایک چھوٹی جی غلطی ہو گئی ہے، میں کہڑے منہ نال جا کے اللہ کو تہاڈے حق دے اندر سفارش کراں۔ نوح علیہ السلام کو جان گے، ابراہیم علیہ السلام کو جان گے، ادریس علیہ السلام کو جان گے، عیسیٰ علیہ السلام کو جان گے، لیکن سارے پیغمبر سارے نبی جواب دے دیں گے۔ آقا علیہ السلام نے فرمایا میں حمد والا جھنڈا لے کے کھڑا ہوواں گا اور اس حمد والے جھنڈے دے تھلے او لوگ ہی آن گے جڑے کامیاب ہون گے۔ انج نہ سمجھا جے کہ اسی کامیاب ہاں کہ سانو حمد والے جھنڈے دا سایہ نصیب ہو جائے گا، نہ میرے بھائی، صحابہ نے حمد والے جھنڈے دے تھلے کھڑے ہون واسطے بڑیاں محنتاں کیتیاں، اپنی اولاداں قربان کیتیاں، اپنے بہنا بھائی قربان کیتے، اپنی جائیداد قربان کیتی، اپنا مال قربان کیتا، اپنا خون پیش کیتا، لیکن اللہ پاک نے دنیا تے آقا علیہ السلام نے فرما دیتا رضی اللہ عنہ ورضوا عنہ۔ کیا میرے سونے محبوب پیغمبر اپنے صحابہ دی جماعت نو کہہ دیو کہ دنیا دے اندر بھی جنتی نے، انہاں دی جیباں دے اندر جنت دے ٹکٹ پا دیتے گئے نے، لیکن پھر بھی صحابہ قیامت اور آخرت کی کامیابی واسطے محنت کرتے سن۔ ایک دن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، کون عثمان؟ آقا علیہ السلام دے دور دماد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، جنہاں نو آقا علیہ السلام نے خوشخبری دیتی کہ عثمان تو جنتی ہے اگر آج تو بعد کوئی بھی عمل نہ کرے۔ جدو انہاں دے سامنے قبر دے بارے بیان کیتا جاتا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دیاں ہندوؤں دیاں لڑیاں بچ جاندیاں، رونا شروع کر دیندے۔ صحابہ پوچھ لے عثمان کہ تہاڈے سامنے جدو قبر دے بارے بیان کیتا جاندا ہے تسی رونا شروع کر دیندے ہو، کی مسئلہ ہے؟ حضرت عثمان فرماندے نے کہ اے میرے دوستو، سب تو سخت گھاٹی، سب تو سخت امتحان قبر دا امتحان ہے۔ اگر قبر دے امتحان نو پاس کر جاواں گے، قبر دے امتحان دے وچوں کامیاب ہو جاواں گے تے پھر اگے والیاں گھاٹیاں ساڈے واسطے آسان ہو جان گیاں۔ میرے بھائی او صحابہ جنہاں نو دنیا تے جنت دے سرٹیفکیٹ مل گئے، جڑے دنیا تے قبر دے اندر جان تو پہلے ہی کامیابی دے انہاں نو سندا مل گئیاں، انہاں نو اتنی فکر ہے، لیکن اسی جنہاں دے پلے کچھ بھی نہیں، اساں نے کدی تحت مس نہیں ہوئے، مسجد اندر بیٹھ کے میں اور تسی اسی مسئلے سن لے، لیکن جدو مسجد باہر جانا ہے جڑے مسئلے اتنے سنے اتنے چھاڑ دینے، اگے جا کے دنیا داریاں شروع کر دیں، ان کا کوئی فائدہ نہیں۔ لیکن اگر میرے بھائیوں عمل کر لو گے تو ہاڈا فائدہ ہوئے گا، کامیاب ہو جاؤ گے، اگر برا دو گے تو ہاڈا نقصان ہے، ناکام ہو جاؤ گے۔ یہ تو ہاڈے حق دے اندر فیصلہ ہے، جو جی چاہے کرو۔ اگر چاہتے ہو کہ آخرت تے قبر دی کامیابی مل جائے پھر آقا علیہ السلام دی سنت نال بھی پیار کر لو، آقا علیہ السلام دی سنت نو اپنے چہرے تے سجاؤ، غیر مسلم دے رسم و رواج نو چھڑ دیو، غیر مسلم دے رسومات نال پیار کرنا چھڑ دیو، انہاں دا لباس پہننا چھڑ دیو، آقا علیہ السلام دے سنت دے مطابق اپنا لباس، اپنا اٹھنا بیٹھنا، اپنا کھانا پینا، اپنا چلنا پھرنا، اپنی برادری دے اندر ہمدردی ساری آقا علیہ السلام دی زندگی دے مطابق بناؤ، تو انشاءاللہ دنیا دے اندر بھی سرخرو ہوو گے اور کل قیامت والے دن بھی سرخرو ہوو گے، قبر دے سوال بھی تہاڈے واسطے آسان ہو جان گے۔ اللہ کو دعا ہے کہ جو سنیا اور سنایا اللہ پاک
اندے تے سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. ہم فقیرانہ صدا کر چلے, صدا خوش رہو وی ون والے یہ ہم دعا کر چلے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.